ایہہ دورہ پاکستان تے سعودی تعلقات وچ مزید اضافے دا باعث بنے گا۔ سعودی وزیر سرمایہ کاری۔ پاک سعودی بزنس فورم نال خطاب کردے ہوئے خالد بن عبدالعزیز الفالح نے کہیا کہ پاکستان تے سعودی عرب دے تجارتی وفود دے درمیان ملاقاتاں مؤثر ثابت ہوئیاں۔ انہاں نے کہیا ہے کہ پاکستان دے نال معاہدے تے مفاہمت دی یادداشتاں تے دستخط کیتے نیں۔ دورہ پاکستان تے سعودی عرب دے تعلقات وچ مزید اضافے دا باعث بنے گا۔ واضح رہوے کہ گزشتہ روز پاکستان تے سعودی عرب دے درمیان مفاہمت دی 27 یادداشتاں تے دستخط کیتے گئے، جنہاں وچ توانائی، پٹرولیم، ٹیکسٹائل، تعمیرات، ٹرانسپورٹ، سائبر سیکیورٹی، مصالحہ جات، سبزیاں دی برآمد، ہنرمند افرادی قوت تے سائبر سیکیورٹی دے شعبیاں وچ تعاون دے معاہدے شامل نیں۔ حکومت نوں آئینی ترمیم دی جلدی اے، اوہ آن والے چیف جسٹس دا راستہ روکنا چاہندے نیں، مصطفیٰ نواز کھوکھر۔ ممکنہ آئینی ترمیم the draft public کرن لئی اسلام آباد ہائی کورٹ وچ درخواست دائر تے سماعت توں بعد میڈیا نال گل کردے ہوئے سابق سینیٹر مصطفیٰ نواز کھوکھر نے کہیا ہے کہ اسی ایہہ نہیں کہہ رہے کہ پارلیمنٹ نوں قانون سازی یا آئین سازی دے حق توں روکا جائے، بلکہ ایہہ چاہندے ہاں کہ گورنمنٹ نوں آئینی ترامیم the draft public کرن the direction دتی جائے تاکہ ایس تے عوام دی وی رائے لتی جا سکے۔ انہاں نے کہیا کہ چیف جسٹس عامر فاروق دا شکر گزار ہاں کہ انہاں نے آفس اعتراضات دور کر کے پٹیشن نوں ایڈمٹ کر لتا، جیہدے تے کل سماعت ہوئے گی۔ اسی پٹیشن وچ پارلیمنٹ دے بارے وچ کوئی ڈائریکشن نہیں منگ رہے۔ مصطفیٰ نواز کھوکھر نے کہیا کہ انہاں دی جانب توں دائر کیتی گئی پٹیشن وچ عوام دے نال مشاورت لئی 8 ہفتیاں دا وقت دین دا کہیا گیا ہے۔ ترامیم دے ووٹ لئی ساڈے ایم این ایز نوں 20-20 کروڑ روپے دی آفرز ہوئیاں، اسد قیصر دا انکشاف۔ پشاور وچ میڈیا نال گفتگو کردے ہوئے اسد قیصر نے کہیا کہ آئینی ترمیم 17 یا 18 تاریخ نوں لائی جا رہی ہے۔ فاشسٹ حکومت دسے کہ زور زبردستی نال کیہڑی قانون سازی ہوندی ہے۔ انہاں نے کہیا کہ ساڈے اراکین اسمبلی تے دباؤ ڈالا جا رہیا ہے تے 20-20 کروڑ روپے دی پیشکش کیتی گئی، مگر ساڈا کوئی ایم این اے نہیں ٹٹے گا۔ سابق سپیکر دا کہنا سی کہ اسی انہاں نوں عدلیہ تے حملہ نہیں کرن دیواں گے۔ اس حوالے تے تمام بار ایسوسی ایشنز نوں اعتماد وچ لینا چاہندے ہاں۔ اسد قیصر نے مزید کہیا کہ محسن نقوی دے نال بیٹھنا ہک صوبائی حکومت دا استحقاق ہے۔ تنازعات دا حل تشدد نہیں، مذاکرات نیں۔ اسی اتنے کمزور ہو چکے ہاں کہ ہر چیز بندوق زبردستی نال کروانا پیندی ہے۔ انٹرا پارٹی الیکشن فیصلے دے خلاف نظرثانی درخواست، چیف جسٹس پی ٹی I دے التوا منگن تے ناراض، تاخیری حربہ قرار دے دتا۔ سپریم کورٹ دے چیف جسٹس پاکستان دی سربراہی چ تن رکنی بینچ نے تحریک انصاف دے انٹرا پارٹی انتخابات دے فیصلے دے خلاف دائر نظرثانی درخواست تے سماعت کیتی، جس وچ پی ٹی I وکیل حامد خان نے گزشتہ روز فیملی مصروفیت دے باعث التوا دی درخواست دائر کر رکھی سی۔ چیف جسٹس نے کہیا کہ حامد خان نے اج دی سماعت ملتوی کرن دی درخواست دتی ہے۔ ایسی درخواست پہلی بار ساڈے سامنے آئی ہے۔ سپریم کورٹ دے کول تے ویڈیو لنک دی سہولت وی موجود ہے۔ چیف جسٹس نے استفسار کیتا کہ کی انتخابات ہو گئے نیں یا نہیں۔ ایس تے اکبر ایس بابر دے وکیل روسٹرم تے آ گئے۔ چیف جسٹس قاضی فائز عیسیٰ نے سماعت ملتوی کرن دی درخواست پڑھن دی ہدایت کیتی۔ چیف جسٹس نے کہیا کہ 13 جنوری نوں فیصلہ آیا، مگر نظرثانی درخواست 6 فروری نوں دائر ہوئی۔ لگدا ہے کہ تحریک انصاف فیصلے تے نظرثانی نہیں چاہندی۔ کی پی ٹی I دے انٹرا پارٹی الیکشن ہو گئے نیں؟ بعد ازاں عدالت نے انٹرا پارٹی انتخابات فیصلے دے خلاف دائر نظرثانی درخواست دی سماعت 21 اکتوبر تک ملتوی کر دتی۔